فیس بک یوٹیوب ٹک ٹاک اور آل سوشل میڈیا کے بتاج بادشاہ عظیم تبسم صاحب تشریف لا چکے ہیں. مختے سے رائے ول فجر دہا کے مجھے رائے ریاست بیگ صاحب نے کہ ڈی پی عبداللہ لاکھ یہاں سے کیوں گئے تو وہ اخبار. السلام علیکم میٹھے تے سونے براؤ جی میں کہ تو پتہ پوسٹ اسا لا چکے ہیں کہ ایسا کل کہ سارا فنکشن ہے پر شیشہ بند کر دی چوت وچ تے دوستو تو پتہ ہے اج میرا ایک اور چاہتے بھی پروگرام ہے. میں پہلے آیا تھا مہینہ میں کون پک اپ کیتا لیکن میرے منہ تے جیری نا مٹی دھند جیری ہے جو جمی ودی. دوستو علی حیدر تو پتہ ہے چٹا جوڑا لا کے چمکا ودے تے حالات میرے بھی ہوئے نال حنزلہ بنا ودے. تیرے حالات کیویں ایویں جویں دھوڑ مٹی تھے ودے. چلو تو بیا کونی تو افضل ہے سارے پوچھ کیویں تو شادی شدہ ہے. ہاں اے بھی گال بھیڑی بات این سردیاں دے وچ بیا کوئی نہیں بورڈ خیر نال وا کرینے پے ہاں تے دوستو اے پکھر چا سودے ہیں تے ہن میں کوئی نہیں پتہ بھی ویندے کیتا پے پروگرام اسا اتھے تو گوان کے دیکھے سو بھئی کیسا پروگرام ہے یا نہیں. وہ دے کہ ہاں تاکو میرا خیال ہویا واہ واہ کیوں تاکو میرا خیال ہویا تو بعد نہیں وکھان دے میرا اے جان حال ہویا واہ واہ تیرے گل دے بدلے جے سر تے ہوندا تا ہاں تیرا بوچھن کمال ہو اے کمال یار واہ واہ. دوستو اسا یہ بکھر لگے نہیں کو اسا سڈنے چھوٹا مری ایویں نا ایویں گال نکڑا ہاں نکا مری او جویں منال دے عاشق دا جویں منال دے عاشق دا نکا آئی ہے نا ایویں اے نکا مری نکا میں دی تا بڑا اچھا. ہاں تو ہی رہ نا. السلام علیکم میرے آل فین کیسے ہو. دوستو اگا مان کے ہم آپ کو دکھاتے ہیں کہ ہم کدھر جا رہے ہیں اور آپ کو پتہ تو ہے گاڑیاں بیوں کی پیٹرول بیوں کے موجے ہماری ہیں. بی ٹی وی نیوز بی ٹی وی نیوز دوستو اتنا بڑا ایونٹ ہے بہت بڑا ایونٹ ہے. سرکاری گڈیاں بھی آئی پین بی ٹی وی دے ایونٹ دے وچ ساکائی میں ٹانگے تے سائیکل تے اس نو بولے نا او ظالم زمانے دا کارا تے پھر ہاں او دے تاکو میرا خیال ہویا بالکل تاکو میرا خیال ہویا میرا اے جان حال ہویا او دے تیرے گل دے بدلے جے سر تے ہوندا تا تیرا بوچھن کمال ہو گیا. چھوئر ٹپی ہوئی دے میرے شہر کو منجا سٹا وے لکھ دی لعنت ہے تو وہ نہیں گڈی ٹپی ویندی ائی ساڈے والی. میں دا کام دا شعر پڑھا چھوئر جو ٹپی ہے نہیں دے دے نہیں باتاں پڑھ کے. اوے چھوری واسطے اللہ دے بندے تو کو پتہ ہے جڑے چھوری دے پیچھے بھجن ساری یار نہیں ہوندے نہیں ایسا دے دے ودے اسی او دے دی تو آپ ودی. اے میری ویڈیو دے وچ اج لکھ گنو میں اپنے ماں پیو کو آکھیا کہ اما تیرا وید پوتری بھی کہ جڑا اج تے چھوری دے پیچھے نہیں وی گیا چھوری میرے پیچھے ہوئی تصویر ڈائی بیٹھے وے وہ جو برانڈ ہے نہیں چھوری میرے پیچھے ہوئی. ہاں گالی میں ٹھیک ہے دوستو برانڈ ہونا. ہم ادھر پہنچ کے آپ کو بتاتے ہیں کہ کیسا فنکشن ہے ادھر اور دیکھیں ہم کو ہر جگہ پہ عزت ملتی ہے. دیکھو ہم کو بی ٹی وی چینل کے نیوز کی طرف سے ہم کو کیا عزت ملتی ہے پھر ہم آپ کو بتاتے ہیں آپ نے کدھر نہیں جانا. کرتے ہیں کیا حال ہے ٹھیک ہے فیس بک یوٹیوب ٹک ٹاک اور آل سوشل میڈیا کے بتاج بادشاہ. میٹھے تے سونے براؤ اسا وات خیر نال بکھر پہنچ گئے. بکھر جلے پہنچے ہیں تو دوستو انہاں سا کو پروٹوکول لیتے. پروٹوکول تو کو پتہ ہے دوستو بہت سارے لوگوں کو شوق ہوندا ہے کہ اگلے بندے سا کو مالا پواویں. جویں سا کو مالا پویندے ودے ہیں تے میں بڑی الجھن دا شکار ہوں. میں آدم جلدی تو جلدی اس کو لاؤں. دوستو دتی گئی عزت ہمیشہ میں آدا ہوں نا کہ اس زمین تے کوئی چیز آسمانی ہے تو محبت ہے اور انشاءاللہ جے بھی سا کو محبت دیتی ہے سا کو ڈبل کر کے لٹائیے. دوستو اے ہے علی بھرا جے کو مالا پویندے پے. علی بھرا بھی میرے علی کار الجھن دا شکار ہیں تے فوراً مالا لہا کے آدھے یدیم بھائی اگا نکلوں کہ تے کو میرا خیال ہویا میرا اے جان حال ہویا تیرے گل دے بدلے جے سر تے ہوندا تا تیرا بوچھن کمال ہویا. دوستو اے ہن مجسٹریٹ عدنان جمیل صاحب. میٹھے تے سونے بھراؤ بی ٹی وی نیوز دی طرفوں جڑا بکھر دے وچ پروگرام کیتا گیا کچھ مہمان ایسے ہیں جڑے آندے پے ہیں کچھ آ چکے ہیں تو دوستو انہاں دا ساراں دا استقبال تھیندا پیا پروٹوکول بندا پیا کہ پردیس تھی ول ول گھولے چم دیے یا دلہن گھوڑ دا ہاتھ نپ کے جویں ہولے ہولے چم دیے ایویں یاد تیری ادھ رات ویلے ساڈے بھر گئے کھولے چم دیے جویں موئے ہوئے پتر دی بڈڑی ماں
उनके लथे हुए झोले चुमदी है। सरदार साहबान BTV न्यूज़ की तरफों 50,000 फॉलोवर पूरा थी वन ते केक कटा गया। केक कट के उस तो बाद दोस्तों कोई मेरे 2-4 फैन हैं उन्हें आके वीडियो शीडियो बने दे। मैं वा दोस्तों उन्होंने नाल मजाका शुरू कर दी थी जिमें मेरी आदत है तो आपको सारा को पता तो है। वा दोस्तों उस तो बाद असा माहौल शहौल बने दे कोई गवैये का प्रोग्राम है वो भी दौल धमका शुरू हुई ते असा दोस्तों जरा साइड ते बह गए असा के चलो गप शप भी लगसी रही ते नाल दोलियां को ते सिंगर को भी सुनते रहो। कोई पाकिस्तान का नामवर सिंगर है मैं को ना तो नहीं आंदा दोस्तों लेकिन वो भी इत्थे ही मौजूद हैं। मिठे दे सोने भिराओ अली भिरा दे नाल खड़े सैयद बाकिर शाह जिन्हां दे 50,000 के फॉलोवर पूरे थे तो दोस्तों उन्हें केक भी कटा और सारे मैजिस्ट्रेट वडे वडे लोग सदी पी आई। कमीज सजण दे गल चिट्टी कमीज हो दे सजण ना भुलण दी चीज हो दे सजण ना सजण दी चीज तो पोछना तू यार ना खसवे पोछना तू यार ना खसवे